علی پڑھنا سلامت مسلح تے تو 10 ملا سزا کیے جیو علی پڑھنا مسلح تے تو 10 ملا اینج کرو تانو کہہ رہے ہیں دندو ہاؤس ہونے جی تانو پیچھے کوئی نہیں تسی ہسو ٹھیک ہے سزا کیے خدا خود نو علی آکھے جے میں آکھاں گناہ کی جیو علی پڑھنا مسلح تے اپنے والوں گل آکھاں تو کہنا کامران آئندہ نام ہی تھی رسالت ماب دا فرمان ہوئے پھر اتنا بولنا کہ آج دن دست کے تسی جھولیاں بھر کے گھر جاؤ چلو قبلہ بیٹھے نے تصدیق بھی ہوئی تھی تائید بھی ہوئی علی دے عشق دا سر وچ تو سن قرآن میرے تو علی دے بغض وچ اپنا تو سن نقصان میرے تو نہ ماں چنگی نہ پیول پیا تیرے پلے